بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی مرتضی انظر الی قد اتیت خائفا مما لدی یا ولی نجینی مما اخاف یا علی یا علی یا علی یا صاحب الزمان ادرکنا ولا تولکنا بحق جدتک فاطمۃ الزہراء صلوات اللہ وسلامہ علیہا الہی اس پرسے نو قبول فرما، بانیان اس عظیم سائی و محنت نو قبول فرما۔ الہی جتنے عزادار مرد و مستورات اس پاک باغہ جتو کے پاسے علی سینڈ نو بھرسا دیمن مالک سب کی حاضری قبول فرما۔ جو تیری ذات دے نزدیک اجر ہے مالک شرکت دا اجر کثیر عطا فرما۔ الہی حجت اللہ دا جل ظہور فرما، مریضان مومنین نو شفا عطا فرما، تندرست مومنین نو وسیع رزق عطا فرما۔ جو حج و زیارات دی خواہش رکھن الہی مستجاب فرما، مشرف فرما۔ محمد اہل بیت محمد دا عظیم اللہ آل محمد دی عزت دا واسطے حاضری دا پرسے دا کثیر اجر عطا فرما۔ رب صلی علی محمد و آل محمد۔ خاندان ابو طالب دے بلند صلوات۔ کافی احباب تشریف فرماؤ جی میں گھر لے کے صلوات ہے بلند صلوات۔ برائے تاجیل ظہور امام زمان اور خوشنودی روح سیدات خاطر بھی بلند صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، پھر بھی باواز بلند نعرہ حیدری۔ اتنی ہی بلند صلوات پڑھو عزت اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لأہلہ والصلاة علی اہلہا اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ما عرف اللہ الا انا وعلی وما عرفنی الا اللہ وعلی فما عرف علیا الا اللہ وانا صلوات۔ نبیاں دے سلطان دا فرمان ما عرف اللہ، قدیمی عزادار تشریف فرماؤ عظمت علی بادشاہ دی عزت دا ایک جملہ پیش ہوئی۔ صلوات پڑھو عظمت معصوم۔ ما عرف اللہ، حسنین دا نانا پہ فرمیتے اگر توحید کچھ نہیں ہوئے
اگر توحید دے متعلق پوچھنا ہوئے معرف اللہ ہو، اگر توحید پوچھنی ہوئے تے حسنین دا نانا فرمیندے جو ہر بندے تو نہ پوچھیا ہے۔ سرکار فرمیندے جی میں توحید نو میں تے میرا بھرا علی جان دے ہی میں کوئی نہیں جان دے۔ بس اتنا کافی ہے جتنا بول گئے۔ فرمایا جی میں توحید نو میں تے میرا بھرا علی جان دے ہیں ہی میں کوئی نہیں جاندا۔ وَمَا نَفَرُ اگر میرے متعلق پوچھنا ہوگے فرمایا وہ بھی ہر بندے تو نہ پوچھیا ہے۔ فرمایا جی میں محمد نو میرا بھرا علی تے میرا اللہ جان دے اند کوئی نہیں جاندا۔ فَمَا فَعَلِيًا اگر میرے بھرا علی دے متعلق پوچھنا ہوگے تے حسنین کا نانا فرمیندے وہ بھی ہر بندے تو نہ پوچھیا ہے۔ فرمایا جی میرے بھرا علی نو میں تے میرا اللہ جان دے ہی میں کوئی نہیں جاندا۔ مسجد جمعہ دا نہیں ہے، صحابہ دا مجمع تے علی بادشاہ دی تقریر ہے، مرشد دا خطاب جاری ہے، یا مسجد دے مین دروازے تو ایک سب داخل۔ مولا نے مینوں بھی 3 مرتبہ مسجد کوفہ دی زیارت تو مشرف فرمائی تے جڑے زائرین تشریف فرماؤ مسجد کوفہ دے میری گواہی دے سو کہ مین دروازے تے لکھے ہوئے باب و صوبان، اور صوبان عربی اچ سب تے جڑا میں آخری مرتبہ مشرف ہویا عالم دین تو پوچھے کہ اتنی قدیم مسجد کوفہ اتنی قدیم مسجد جس نو مسجد آدم بھی آدھے، اتنی پرانی مسجد، ہزاراں نبیاں دے انبیاء دے مصلی موجود دے، 4 مین دروازے تے کسے نبی یا معصوم دے نام تے کسے دروازے دا نام نہیں۔ شاید کوئی سپ والا دروازہ، کوئی ہاتھی والا دروازہ، کوئی جنہ والا دروازہ۔ تو میں پوچھا کہ اس قدیم مسجد دے کسے دروازے دا نام کسے نبی معصوم دے نام دے نہیں، کوئی جنہ والا، کوئی ہاتھی والا، کوئی سپ والا۔ تو انہوں نے فرمایا جڑا مرشد منبر تے بہتے ہیں اگر سپ سائل بن کے آئے تو مولا نے اس دی فریاد سنی۔ تھوڑا بول بو وہ ذکری علی تو وہ دروازہ کی بلا اسے دے نام نال منصوب ہو گئے۔ ایک دروازے دی گل پہ سنونا باب و صوبان مین دروازہ یعنی سب والا دروازہ، مرشد کا خطاب جاری ہے، یا مسجد تے مین دروازے تو سب داخل ہو۔ ان ایک ساتھ کتنے متوجہ عظمت معصوم سنن دی خاطر سب داخل ہوئے تے لوگ بھجن لگ گئے۔ انہیں بھجدو لوگوں دے پاسے مولا مخاطب ہوئے تے مولا فرمیندے لوگوں بھجو نہیں، پریشان نہ ہو، اے سب توانو کچھ نہیں آدھا، اس نو میں علی نال کام میں۔ مولا فرمیندے نے توانو کچھ نہیں آدھا، اس نو میں علی نال۔ سرکار دا آنکھنا ہی تے لوگ بہ گئے۔ اے سب صفحہ چرین دو یا تے مرشد علی دے کاننا المول ایسے تے اپنی فریاد شروع کی تھی۔ جڑا اس دی گل مکیے نا ہن او بندہ بولے سی جنوں پتہ ہے جملے دا، جا اس دی گل مکیے تے مرشد علی نے سب کو اس دی زبان وچ جواب دیتے۔ جڑے جان دے جو 18,000 عالمین دا امام ہے، مولا نے اس نو شجی اس دی زبان جواب دیتے تے اسے رستے تو واپس والے تے جڑا دروازہ باہر بھون کیتے تے لوگاں نو یقین ہو گئے جو واپس نہیں آتا۔ اے پورا مجمع بولا کھڑے یا علی یہ سب تو انہوں کیا ہدائی۔ مولا فرمیندے نے آدھا یا علی میں فلاں بادشاہ دا پترہ تے یا علی میرا بادشاہ والد فوت ہو گئے تے میں نے آدھا یا علی سارے قبیلے تاج بادشاہی دی جنگے تے میں نے آدھا مولا ایک دفعہ سارے قبیلے چو تے یا علی فیصلہ فرماؤ
تے مولا جس دا حق بن دو وے اس نو تاج بادشاہی عطا فرما. مرحبا جزاک اللہ. تے مولا تساں کے جواب دیتے سرکار فرمیندے میں آکھے آج اللہ جمعہ تک گزر گئی ہے کوئی بندہ نہ بولے دکھ نہیں کل تک داد لو جملے دی قیمت نہیں. مولا تساں کے جواب دیتے سرکار فرمیندے میں آکھے آج اللہ جمعہ تک گزر گئی ہے اے جڑا اگلا جمعہ آسی میں علی تواڈے قبیلے چاساں. جزاک اللہ. تے مولا فرمیندے میں آکھے جو تیرا حق بن دے تیرے سر تے تاج بادشاہی رکھے ساں اے پورا مجمع دے ہیں یا علی. مولا تساں انہاں کول ویسو تے یا علی سانو جمعہ کون پڑھے سی. اس ویلے مولا فرمیندے نو کوفے والو کہ سمجھتے ہو جو میں علی فقط توانو جمعہ پڑھے نا. جوانی نہیں جنہاں نو نام علی پیارا رکھ دے ہاتھ بلند کر کے حیدری. مولا مسجد کوفہ تشریف فرمائے تے سلیمان قریبا ادھے مولا کافی دن ہو گئے سوچے دیاں جو مولا دی کدیاں زیارت تے میں اپنے سوال کا جواب پوچھ لوں. مولا آج کلیاں زیارت ہو گئی ہے اگر اجازت ہوئے تے میں اپنے سوال کا جواب پوچھ لوں. مولا فرمیندے سلیمان پوچھ کے پوچھنا چاہتے ہیں اور دسنا چاہنا جو کتنا بڑا توحید پرست ہے میرا امام. سلیمان پوچھ کے پوچھنا چاہتے ہیں ادھے یا علی پوچھ دا ہی کرنا مولا تساں جو کائنات دے مشکل کشا جزاک اللہ. مولا کائنات دی بڑی تو بڑی مشکل تواڈے دروازے دے سامنے گزرے مولا مشکل نہیں رہندی کشا ہوندی. جزاک اللہ. یا علی تساں جو کائنات دے مشکل کشا مولا کوئی ایسی مشکل ہے جڑی تیں علی واسطے مشکل ہو گئی انہیں حق بنتا ہے. یا علی کوئی ایسی مشکل مولا جڑی تیں علی واسطے مشکل ہوئے. سرکار فرمیندے ہیں سلیمان اللہ نے بسم اللہ سلیمان اللہ نے وہ مشکل خلقی نہیں کیتی جڑی ابو طالب دے پتر واسطے مشکل ہو. جنہاں نو نام علی پیارا لگ دے نو ہاتھ بلند کر کے حیدری. مولا فرمیندے ہیں سلیمان اللہ نے وہ مشکل خلقی نہیں کیتی جڑی ابو طالب دے پتر واسطے مشکل ہوئے. تے مولا فرمیندے ہیں ہاں سلیمان ایک ایسی مشکل ہے جڑی میں علی واسطے بھی بڑی مشکل ہے. جزاک اللہ. ایک ایسی مشکل جڑی میں مشکل کشا واسطے بھی ہاتھ بن کے دے یا علی ہو کھڑی. سرکار فرمیندے ہیں سلیمان میں علی واسطے سب تو بڑی مشکل یہ ہے جو میں لوگاں نو کیویں دساں جو میں بھی آپ دے خدا ہاں. کتنا بڑا توحید پرست میرا امام. جزاک. بس آخری گل فضائل دی وقت دے اندر حاضری ہو جائے. مرشد علی دا کوفہ دے بازار وچ گزر میرے امام نے ڈٹھے ایک درزی اپنی دکان تے کپڑے سی رہے. مولا دی نگاہ پئیے ایک کپڑے بھی سی رہے لباس بھی سی رہے اور گانا بھی گا رہے ہیں. تبرکان جملہ پیش کیا کرنا قبلہ درزی لباس بھی سی رہے گنگنا سبحان اللہ کپڑے بھی سی رہے گنگنا بھی رہے. سرکار بہندے ہوئے واپس ولن تے اس دے کول آ کے بہ گئے. جملے ہی ان کتاب دے مولا اس دے کول آ کے بہ گئے تے فرمایا اگر تو لباس سی دیا جزاک ہر مومن نو پتہ ہے مگر رنگ اپنا اپنا ہوتا ہے. مولا فرماتے ہیں اگر تو لباس سی دیا گانے دی بجائے قرآن دی تلاوت کریاں تیری دنیا بھی ٹھیک تیری آخرت بھی ٹھیک. ہر ہاتھ بلندوں سی عظمت معصوم دے. یا علی
مولا تسا فرمائے جو قرآن دی تلاوت کریاں مولا میں بڑا گناہگار ہوں. مولا فرمائے دن اگر کوئی گناہگار گناہ دا اعتراف کر کے اس دی بارگاہ سارے سامنے معافی منگے اللہ اس دے گناہ معاف کر دے. تے مولا تسا فرمائے تو لباس سیلیاں قرآن دی تلاوت کریاں تیری دنیا بھی ٹھیک تیری آخرت بھی ٹھیک. یا علی مینوں تا آندے ہی کچھ نہیں ہن لجپالی پیا سننا مولا مینوں تا آندے ہی کچھ نہیں. سرکار فرمائے تیرے ایک کان اپنا میرے قریب کر. میں نے دیکھنا ہر ہاتھ بلند ہو سی عظمت امیر المومنین تے. مولا فرمائے تیرے اپنا کان میرے قریب کر. درزی کان قریب کیتے تے مولا نے چند کلمات دے جوانی مانے کان نے چاکھے تے درزی کان ہٹائے تے ہاتھ بن کیا دے یا علی حکم فرماؤ قرآن دی کیڑی سورت سنواواں. جزاک جزاک یا علی حکم فرماؤ مولا قرآن دی کیڑی سورت سنواواں یا علی کیڑی آیت سنواواں. درزی دا آکھڑائی ختم ہو گیا فضائل. درزی دا آکھڑائی تے کوفہ دے بازار ایک شور بلند ہوئے جو علی نے درزی نو حافظ قرآن بنا لیتے. علی نے درزی نو حافظ قرآن بنا لیتے. علی نے درزی نو حافظ قرآن بنا لیتے. جدا کوفہ دے بازار ایک شور بلند ہوئے جو علی نے درزی نو حافظ قرآن بنا لیتے. اس ویلے امیر المومنین مسکرا کے فرمیندے نو کوفہ والو میں علی فقط درزی نو حافظ قرآن نہیں بنا سکتا بلکہ قرآن لے آمن والے نو بھی درزی بنا سکتا. آج سیدہ مالک بڑی حاضری قبول فرمائے. سیدہ تنو شرکت اجر کثیر عطا فرمائے. اپنا گھر آرام سکون چھوڑ کے دکھے پاس علی سینڈ نو بھرسا کے بنایا. انشاءاللہ اپنے غم میں جناب میں ذکر المسائب وچ پڑھے شاہ جی امام صادق فرمیندے مولا فرمیندے جڑا بندہ چاہتا ہے جو میرے تے سیدہ فاطمہ زہرا راضی ہوئے امام فرمیندے وقت او میرے ڈاٹے حسین دے غم میں چلو گے. مرحبا 5-7 منٹ رہ گئے باقی کوئی طولانی مسائب نہیں. آج سیدہ میں گھر جو سیدادیاں ٹولیاں نہیں جنازے ٹھے اور سادات مومنین جڑا مختار کو تخت ملے نا 2 قاتلان دے ساتھ ابراہیم بن مالک کے اشتر کو لے کے مدینے روانہ کیتے شجروں دے بیٹھے آدھا بیٹھے ابراہیم تے مدینے رکڑا نہیں ہر اکھ مکان دے سی جڑی متوجہ تے مدینے رکنا نہیں کیوں جو سید بہت بڑے لجپال ہیں وہ بغیر مہمان نوازی دے اپنے مہمان نو آمن نہیں دے دے مگر ابراہیم میں نو جلدی آکے دس جو میرے مرشد سجاد دی کیویں پہ نہیں ابراہیم مدینے آئے دتل باپ کیتے امام دروازے دے آئے سر قدمیں چھٹے 3 دن امام نے مہمان نوازی کی تھی. 4تھے دن اجازت لے کے ٹوریا منزلہ طے کردہ کوفے آئے مختار تخت بیٹھا. ابراہیم سامنے کھڑو کیا دے مختار تخت لہا یہ گل ضرور سنائے انہیں جلدی نال مختار تخت لتھے تے ابراہیم دے گولا کیا دے ابراہیم تو مدینی ہوئے
آدھے مختار اتھے نہیں آنا علیہدو کہ میری گل سن ابراہیم مختار نو علیہدہ کر کے آدھے مختار ہن مدینہ ویکھن دے قابل نہیں رہے مرحبا ہی میں حق کے آج غریبان دی غربت سن کے رومن دو آدھے او کی میں مختار میں 3 دن سیدان دے دروازے تے مہمان بیاں مختار مت تا کیا میں تا سیدان دے چھوٹے جے بچے نو بھی مسکران دا نہیں 24 گھنٹے ماتم نوہے وین میں بڑی امینتا کی تھی مولا فرمائے ابراہیم کہ جڑا دا میں سجاد اجڑانا میرے دروازے تے مہمان کوئی نہیں آئے ہائے میرا تے میں رو رو کیا دے ابراہیم فقط 3 دن رہو تے میرا کوئی کام نہیں کرنا میرے گال لگ کے ہیو کو جاتا رہو سجاد تیرے اکبر بھرا دے بڑے سجاد تیرے باب حسین دے بڑے ارمان ہیں آدھے بڑی مشکل اجازت لے کے دنیا مختار ٹوٹتا نہیں سکتا مگر میرے نال تیرا رت روان والا امام ٹوٹ بھی ہے مختار میری آنکھاں نومی نہ آتی میں امام دا اوکھا منظر نہ دیکھا آدھے او کیڑا مختار کہ جتو قدم چاوے آنا اوہا جا سرخ ہو اتنے پیر زخمی ہے میں ہاتھ بدن مولا تسا جو نہیں ٹوٹ سکتے تھے کیوں ٹوٹ پائے ہو سن سو مومنو میں نو آدھین ابراہیم میرا پیو ڈاڈا بھی مہمان نال ٹوٹ دے ایسا دے گھر دی رسمی جا اللہ دے حوالے اور میرے چاچے مختار نو آکھے چاچا ان ہر آنکھ مکان نے سی جڑی متوجہ میرے چاچے نو آکھے چاچا یتیم بھتریجہ پیادا بھی تم تخت بیٹھے مگر 11 محرم تو لے کے ہن تک میری ماں اور باپ نے ٹھنڈا پانی پیتا ہے نہ چاہتے صدقے جزاک سن کے روکے ہونا اللہ جانے مختار تھی کیڑی اوکھی بڑی ہو سی جڑا حرمل دا سارا ہے نا سپاہی قریب ہے مختار ایسا سامنے گھن منو مدینے پھر ابراہیم نے بلائے ابراہیم اس سال میں حرمل دا آپ لے کے جا رہے مدینے اور میری گل سن اگر علی دی پیاری نو چھانتے بہ گئی میں آوے سن اگر زہرا دی نو چھانتے نہ بیٹھی میں اٹھائی کئی دیوار نال ٹکر مار کے مر ویسا پھر میں نو تخت دی کوئی ضرورت مختار مدینے ہے دکل باپ کی تیس غربت بھرا جملہ پہ سنوینا ساہیوال دے قدیم یزداروں دکل باپ کی تیس امام دروازے دے ہے اتنا اجڑ گیا امام جو مختار پہچان ہی نہیں سکتا اجڑے پرسے دی نیت آئے ہو یہ میں امام دے پاسے بیک کیا دے ضعیف اگر ناراض نہ ہوں میں نو رسا سکتے ہیں جو میرے مرشد سجاد کا گھر ہی ہوئے اس ویلے تیرے امام دی بے وسکوک نکلی ہے یہ میں بائی ودھا کیا دے چاچا سنیان میں نو شام کھا گئی چاچا تسا زندان اچ قید کھا گئی تے میں انہی دن بھوکیاں لے کے تیرے شہر اچ پھردا لیا مومنی میں قدمہ تے ہاتھ لا کے آتے مولا ناراض نہ ہوئے میں پہچان نہیں سکیا مولا تمہاری داڑھی چٹی ہو گئی ہے مولا تمہاری ضعیفی دی رت تک کوئی نہیں جی میں تسا رونے ہو نا غریبی میں رونے تے رو کے آتے چاچا ٹھیک آکھے مگر میں سجاد اجڑا جو اس رنگ کے چاہ آج تک ان اجڑے ہی کھوں مرحبا جزاک اللہ سرکت میں سٹے سے مولا دوارا پیغام دیا میں دوارے بھیرا شہزادے علی اصغر دے قاتل دا سر لے آیا سیدہ دے جنت دی رسید دے ماں مرحبا جزاک اللہ بیٹھ کر کے رونا کر غریبانوں چاچا میں تینوں کوثر پلواما جنت دی رسید دیوا مختار خاموشے رات بد پئیے سے تے رو رو کے کھڑا دے چاچا تیں بھی میں سجاد ہوں غریب سے چاچا یہ امامت دی پاک بدھی میں اس ویلے جنہ ایک پاسو 72 جنازہ بھی آئے تے بے پاسو بھوکیاں نے خیمے پہ روٹی دیں چاچا اس ویلے تو لے کے ہون تک میں سجاد تو منگیا تک کہیں کچھ بس اتنا ہی وین پہ سنوینا مگر چاچا ہون میں امام ہو کے حکم پہ دینا منگ جو میں اس وقت دا علی ہوں
چاچا میں سجاد دے سکتا ایویں قدماں تے ہتھ لا کے آتے ہیں مولا وقت میں جیڑی شے منگا مینوں دے سے چھوڑ سو منا سیدہ دے چاچا نہ گھبرا میں خود دے ساں میں بھٹیاں دی منت کرے چاچا میں سجاد تینوں خالی نہ ولے سے عزاداروں مختار قدماتے ہاتھ لا کیا دے ماں دی زندہ واسطی مینوں خالی نہ ولے صدقے بسم اللہ مختارہ دے منگائیوں کو جا تیری ماں ٹھنڈا پانی پیوے چاہتے بہت صدقے بسم اللہ سیادہ دے چاچا سوالوں کا کی تئی حکم دی جانی منت دی جو مرحبا بسم اللہ سیادہ دے میری مائے میں منت کرینا چاچا پانی پی قدماتے ہاتھ لا کیا دے ناراض روئے تیری ماں پیتا تا میں بھی پیلے سیادہ دے چاچا دروازے تے کھڑو میں ماں دی منت کرینا سجاد اٹھے آئے جتے ماں دھوتے بیٹھے اور جنہ پرسا دے بجھا زمین دی کرم آئی سجاد کہوے سجا قدم چیدے کہوے کھپا قدم چیدے اور لے آدھے اماں سر جاؤ میں سجاد آیا کھڑا جلڈو جیوار آنکھیں میری سین رباب دی کوک نکلی رو کیا دیئے چے سجا دے تا چاہتے ٹوروان دھوپ ڈاٹھئے ماں ہے نا بسم اللہ سیادہ دے اماں میں آپو نہیں آیا ہرمل مارا گئے چاچا مختار دروازے تے آئے کھڑے جنہ پرسا دے بڑے سیادہ دے خالی نہیں آیا سر لے بی بی آگے جہاں مختار نو آنکھ زہرا دی اجڑی نو دعا پڑی تھی کوئی گناہ نہیں میں انکار کرو بنا غریبان خالی نہیں آیا سر لے بی بی آگے جہاں مختار نو آنکھ زہرا دی اجڑی نو دعا پڑی تھی سیادہ دے اماں میں چاچے نال وعدہ کرایا بی بی آدھے کیڑا وعدہ سیادہ دے اٹھو چاچے باؤ میری سین دی عادت آئی جتھے باویا تو مٹی دیا نکیا نکیا قبرہ بڑھا لے کوئی گناہ نہیں ماتم غریب آدھا ہے قبر لکھیا سکینہ نوجی قبر لکھیا سیا ایویں لوے آتا سیا دی قبر دلا کے آگے سارا مارے وجہ کیڑا میرا سیا واللہ سجاد من پوجنا میں چاہتے ویسا مرویس میری زندگی دھو پہ حوصلے نال سننا سیادہ دے اماں مینوں خالی نہ والا ایویں سمجھو جویں اصغر سوالی بن کے آگے بی بی آگے گلا نہ کر سادہ اصغر بھی تو سادہ اکبر بھی تو سادہ عباس موٹے کے سادہ بی بی آگے گلا نہ کر سادہ اصغر بھی تو سادہ اکبر بھی تو سادہ عباس کون رہ گیا سادہ ایک پتر آئی جڑا کربلا کھا گئی ایویں گل ہے نا ایک دھی آئی جڑی شام چھرول کے مر
बीबिया के लाल जीवे तेनु मां टुरदी नजर आदी मैं कुत्ते दे बाबे दी लाश बिस्मिल्लाह आखिरी में भाई मिंबर ने ना आखिरी में इमाम बिठे जमा छाते नहीं भाईजान रो दिया खिना लुथे आए जिथे फुफिया बैठी कोला किया दे फुफियो मेरी मदद करो मैं गरीब हो गया सैयदा दे चाचा मुख्तार दरवाजे पे आए खड़े मां छाते नहीं बांधी जिना मातम करते बीबिया दे लाल तू न रो मुख्तार दुआ कफनो बनाए भरजाई को मैं छाते रहेंगी कोई गुनाह नहीं मातम करी बाबा बिस्मिल्लाह बिस्मिल्लाह सज्जे पासु बीबी ज़ैनब सहारा दी खब्बे पासु बीबी उम्मे कलसूम सहारा दी अजा मेडिसिन दा कद सिद्धा नहीं होया वो आसमान दे पासे हो बीबिया दे मेरा अल्लाह